بسم اللہ الرحمن الرحیم فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا رسول اللہ عزیزان گرامی قدر سادات کرام مشائخ عظام اور بالخصوص ساڑے علاقے دی سب تو بڑی معروف درگاہ دے چشم و چراغ قبلہ آغا صاحب اس بزم نو رونق بخشی ساڑی ساریاں دی حوصلہ افزائی فرمائی اللہ دے ولیاں دی اولاد نے یقیناً انہاں دی حاضری نال محفل دی روحانیت وچ پہلے تو زیادہ برکت ہو گئی تو اسی بڑی مسرت اور اس اعتبار نال شادمانی محسوس کر رہے ہیں کہ آپ نے قدم رنجہ فرمایا اللہ بزرگاں دے اور آپ دے روحانی فیض و برکات اضافہ و برکت فرمائے پہلی گزارش ہے کہ گفتگو دے دوران نعرہ لگانے دی ضرورت نہیں سب بھائی آرام نال اور عقیدت نال اور محبت نال کربلا نو سماعت کرو دوسری اگر کوئی سبحان اللہ چونکہ اللہ دا ذکر ہے تو میں اس تو منع نہیں کردا کہ تسی نہیں بالکل اگر اللہ دا ذکر کرنا چاہندے ہو دب کے کر دیو آرام نال کر دیو زور نال کر دیو ہولی ہولی کر دیو تو اپنا مزاج ہے میری کوئی یہ بھی ڈیمانڈ نہیں میں گزارشات پیش کرنی نے اور آپ دی خدمت وچ یہ گزارش ہے کہ ماشاءاللہ ما قبل بہت سارے جید علماء نے خطاب فرمایا میں عالم نہیں میں فقیران دا خوشا چینا بزرگان دی نظر کرم نال اس قابل آن کے مولا حسین سرکار دا تذکرہ آپ دے سامنے کرانگا اپنے وجود نو اس پنڈ وچ رکھو لیکن روحانی طور تے سانو ساریاں نو تھوڑی دیر واسطے کربلا نال منسلک ہونا پینا ہے کربلا کیا ہے اقبال فرماندے لالا ہا لالا در ویرانہ ہا کاری تو رفت کہ حسین کربلا تشریف لائے اور ایک گلشن کھلایا ہے اور تشریف لے گئے اس گلشن دے جو گلدستے دے پھول نے انہاں دی تعداد 72 جڑا حسین بادشاہ دا گلدست ہے انہاں دی پھولان دی تعداد 72 18 پھول آل نبی دن
گلدستے وچ 18 پھول اصحاب نبی تے انہاں دی اولاد دے اور باقی آپ دے مرید نے ماشاءاللہ ٹوٹل 72 نے. اقبال فرماندے دشمنان او جو ریگ صحرا لا تعد، دشمنان او جو ریگ صحرا لا تعد، دوستان او بیزداں ہم عادت. دشمن میرے مولا دے اینے ہے جتنے ریت دے ذرے آئے اور سجنہ دی تعداد 72 ہے. اقبال فرما معروف ہے یہ، ویسے دے چ اختلاف ہو سکتا. 72 دے اس گلدستے وچ یا انج کہہ لو کہ ستاریاں دی 72 ستاریاں دی اس کہکشاں دے اندر 72 ستاریاں دی ایک کہکشاں ہے جدے چ حسین انج نے جویں تاریاں وچ چن ہوندا ہے. حضرات محترم پہلے ایک گزارش کر دیتی ہے کہ تصور نو کربلا نال جوڑو. یہ جڑے کربلا وچ امام پاک دے مرید نے نا، یہ چنے ہوئے لوگ نے. بعد لوگ انہوں نے اصحاب محمد کہندے نے، بعد انہوں نے ساتھی کہندے نے امام پاک دے، امام حسین دے ساتھی کہندے نے، فوجی کہندے نے، جو کسی دی زبان ہے. اسی صوفیاں ساڑی زبان وچ پیر مرید دا لفظ استعمال ہوتا ہے، تو اس واسطے میں لفظ استعمال کرنا کہ امام پاک دے مرید ساتھی صاحب صحابی جڑے کربلا وچ سن وہ عام نہیں سن. کسی بھی شخصیت دا اندازہ او دے ساتھیاں تو ہو جاندہ ہے. میرے حضور نے فرمایا المرء علی دین خلیلہ فلینظر احدکم من یخالل. ہر بندہ اپنے ساتھی دے مذہب تے ہوتا ہے، بس جڑا جدہ ساتھی ہوئے وہ دے نال ہوتا ہے. تو انہوں خیال رکھنا چاہیے ہے ساڑھے نال دے کون ہے. تو حسین اچا، حسین دے ساتھی اچے، حسین بے مثال، حسین دے ساتھی بے مثال. بھائی ذرا توجہ جانا، انہاں پھلاں ساریاں دی اپنی اپنی خوشبو ہے، پر کچھ پھل تواڈے سامنے پیش کرنا چاہنا انہاں دی ذرا تسی خوشبو نو سمجھ کے محسوس فرماؤ. حضرت جابر رضی اللہ تعالی عنہ اے رسول اللہ دے صحابی نے اور کبیر السن نے، یعنی بہت بوڑھے صحابی نے. جدو امام پاک کربلا دا اپنا گلدستہ بنان لگے نا تو یہ بھی حاضر ہوئے کہ سرکار میں بھی حاضری دی سعادت حاصل کرنا چاہنا. امام پاک نے ویکھیا تو بڑھاپے دا یہ عالم ہے کہ جڑا پلکاں دا گوشت ہے نا یہ لٹک کے اکھاں تے آیا ہے، انہاں بڑھاپا ہے اور کمر جھکی ہے. امام پاک نے فرمایا بابا جی تواڈی عمر بہت ہے، تواڈا گوشت اکھاں تے آ گیا نظر نہیں آندا، تواڈا کمر جھکی ہے، تو یہ تے میدان عشق ہے. پیچھے ہو گئے، تھوڑا پیچھے ہو گئے، ایک کپڑے دی پٹی لئی، اے گوشت اٹھا کے تے متھے تے پٹی بننی اور کمر نو کپڑے نال لپیٹیا، لپیٹ کے بن لیا. جدو بن لیا نا تے نیزہ ہاتھے چ پھڑیا، کچھ تھوڑے جے سیدھے ہو گئے. پھر آئے تے عرض کیتی مولا ہن ویکھو خاں
میں لڑائی دے قابل لگدا نہیں پیا. پھر مولا نے نظر اندروں ماری کہ یہ اندر جذبہ ہے، تو فرمایا ٹھیک ہے میرے نانے دے صحابی ہو، آ جاؤ. اے صحابی رسول نے جڑے کربلا وچ مولا حسین دے گلدستے وچ شامل ہوئے، جماعت وچ داخل ہوئے. آپ انتخاب ہو رہا سی نا. ایک اور عاشق آئے، وہ بھی بوڑھے، مالک بن انس رضی اللہ تعالیٰ عنہ، صحابی رسول. مولا میں آپ دے شامل ہونا چاہنا جماعت. کیوں؟ عرض کی تھی جی کوئی ویلا ہا میں توڑے نانا جان کو بیٹھا سا، تو میرے آقا نے، میرے مرشد نے، توڑے نانا جان نے دسیا سی کہ ایک وقت ہونا ہے جدو میرے پتر حسین کربلا وچ ہونا ہے، جڑا توڑے چوس ویلے موجود ہوئے ہوں دا ساتھ دے آجے. مولا میں حاضر ہو گیا، گل بھی سنی سی تو سنا بھی دیتی تو میں حاضر ہاں. فرمایا ٹھیک ہے آجا. ایک کربلا ہے، ایک اور عاشق آئے. اللہ اکبر، سارے ہی بڑیاں شانہ والے. حضرت حبیب ابن مظاہر. مولا میں توڑے نانے دا صحابی ہاں، توڑے بابے دی بھی زیارت کیتی ہے، توڑے بھائی مولا حسن دی بھی زیارت کیتی. سرکار میں بھی آپ دا ساتھی ہاں، میں بھی شامل کرو. امام پاک نو انہاں دی سیان آئی. بہار الانوار میں تو لکھا ہے کہ یہ او صحابی سن کہ میرے نبی مدینہ شریف دے بازار وچ چلے جاندے سن تو آپ نے دیکھیا کہ بچے کھیل رہے ہیں، انہیں ایک لڑکا ہے جی دا نام حبیب ہے. ایو حبیب ابن مظاہر. میرے پیارے نبی سرکار نے اس حبیب نو اٹھا کے اپنے سینے نہ لا لیا. جس وقت سینے نہ لایا تو صحابہ پوچھے یا رسول اللہ ان سینے نہ لایا جی. فرمایا صحابہ اے میرے حسین نال کھیل دائے، نالے کھیل دائے نالے محبت کر دائے، اس واسطے میں انہوں سینے نہ لا لیا ہے. حضرات آپ نے توجہ ہوئی. اے حضرت حبیب ابن مظاہر اور اس شخصیت نو اعزاز حاصل ہے کہ انہاں دا امام حسین دے گنبد دے تھلے، روزے دے تھلے، جی میں حضور دے مزار ابو بکر تے مولا عمر دا مزار ہے، ایمیں حسین پاک دے روزے حسین پاک دے نال انہاں دا مزار ہے. توجہ ہوئی کہ نا؟ اے واحد صحابی نے جنہ دا مزار مولا حسین دے مزار دے نال ہے، اور بڑا خوبصورت مزار تعمیر ہویا ہے کربلا شریف وچ. تو بھئی اس واسطے میں عرض کرتا ہوں نا کہ جویں نانے دے روزے وچ بھی صحابی ہے اور نواسے دے روزے وچ بھی صحابی ہے، ایویں ہر سنی عاشق دے عقیدے وچ صحابی ہے. ایک ضمناً بات سی تعارف کروا رہے ہیں. حضور سینے نہ لا کے فرمایا یہ مینوں پیارا لگتا ہے کیونکہ میرے حسین نال پیار کرتا ہے. حضرت حبیب ابن مظاہر. فرمایا حبیب تسی تشریف لے آؤ. توجہ ہے حضرات، اے گلدستہ امام حسین. حضرت جون یہ حبشی سن، سیاہ رنگ سی انہاں دا. حضرت جون امام حسن دے غلام سن. پہلا انہاں نال رہندے سن، پھر انہاں تو بعد مولا حسین نال رہن لگ پے. تے یہ بھی آئے کہ سرکار میں بھی شامل ہونا ہے.
میرے امام پاک نے تکیا تو فرمایا، بولے نہیں، اشارہ فرمایا کہ پیچھے ہو جا، چپ کر کے ہو گئے. باقی لوگ پھر اپنی اپنی عرضی پیش کرتے رہے. تھوڑی دیر گزری تے پھر آ گئے. عرض کی تھی مولا میں بھی شامل فرمایا. آپ نے پھر فرمایا، بولے نہیں. انہیں رمز تے حسین پاک ہی جان دے. جدوں پھر آئے نا تیسری مرتبہ تو پھر نرا یہ نہیں آکھیا میں شامل ہونا ہے. پھر ایک تاریخی جملہ بولیا. عرض کرنے لگے مولا میرا رنگ کالا ہے، حبشی سن، میرا پسینہ بدبودار ہے، میرا حسب نسب غیر معروف ہے، اینا جہاں نہیں جڑے اگے تواڈے نال نے، لیکن میرے دل وچ بھی وہ جذبہ ہے جڑا انہاں کول ہے. سرکار میں آن دیو. پھر وقت امام ہے انہاں ہاتھ اٹھائے، مالک دا رنگ سفید کر، ان دے پسینے خوشبودار کر. تو جی میں میرے نانے نے سلمان نو اپنے آل اچ داخل کیتا سی، حسین انہاں نو اپنی اہل بیت اچ داخل کر دے. حضرت جون شہادت تو بعد انہاں دے وجود جو خوشبو آ رہی سی، رنگ سفید ہو گیا سی، اور قیامت والے دن رسول اللہ دے حسب دے نال اٹھنے. اے حضرت وہب یہ بھی کربلا دے گلدستے دے پھل. اے عیسائی سن تے سفر پہ کر دے سن، سفر کر رہے سن، جا رہے سن. امام پاک نو ویکھیا تو چہرہ ویکھیا. کچھ فیصلے بندے جڑے سیانے ہوندے نے وہ منہ ویکھ کے کر لیندے. جدوں چہرہ ویکھیا تے سوچن لگ پے بھائی ایدے ہزاراں نے تے ایدے صرف تھوڑے جے نے، لیکن نور ایدے. مولا میں نے شامل کرو. تو فرمایا بھائی اسی تے کلمہ کو آن آکھے سونے جیڑا آکھے میں پڑھنا نال رلا. پیار جوئے سرکار نے کلمہ پڑھایا نال رلے. تے جدو یہ شہید ہوئے نا، انہاں دی والدہ بھی نال سن تے بیوی بھی. جدو شہید ہوئے نا تو کوفیاں نے انہاں دا سر اتار کے نا جسم لڑوں تے خیمیاں وال پھینکیا. اگو ماں پھڑیا تے پھر کوفیاں وال سٹیا اور کی فرمایا، اللہ دے راہ تے جیڑی شے دے دئیے وہ مڑ لئی دی نہیں. حضرت زہیر بن کین البجلی یہ حج کرن جا رہے سن، بڑے نامور شخصیت سن. حج کرن جا رہے سن اور مولا حسین مکے چوں نکل رہے سن. مولا حسین مکے چوں نکل رہے سن اور اے مکہ جا رہے سن حج واسطے. جدو ملاقات ہوئی تو عرض کی تھی سرکار حج دے ایام نے تے تسی مکے چوں نکلے جاندے ہو. امام پاک نے جدو اپنا مقصد دسیا تو فرمان لگے مولا میں حج کرن والیاں دے نال نہیں، میں حج بچان والیاں دے نال رہنا چاہنا. سرکار فرمایا آ جاؤ. ٹھیک ہے آ جاؤ. حضرت مسلم بن اوسجہ رسول اللہ دے صحابی نے جدو 9 تے 10 دی رات نو میرے مولا حسین نے فرمایا ہے نا اپنے پتر نو کہ بتیاں بجھاؤ تے او چراغ بند کرو تے خیمے دا پردہ ہٹاؤ، بڑی معروف روایت ہے. اس وقت اپنے ہی چوں حضرت عباس کھڑے ہوئے سن گھر والے والی طرفوں اور مریداں دی طرفوں حضرت مسلم بن اوسجہ کھڑے ہوئے سن. صحابی نے اور حضرت حذیفہ بن یمان دے نال آذربائیجان دی فتح دے اندر شریک صحابی نے مسلم بن اوسجہ. حضرت مسلم بن اوسجہ کھڑے ہوئے اور ایک جملہ بولیا جڑا تاریخ دی کتاباں وچ مرقوم ہے. کیا
مولا تسی آندے ہو گھر ٹر جاؤ کہ سامنے کوفی نے تے اسی کیویں لڑیے؟ سارے مرید سن دے پے ہو کسی آستانے نال وابستہ ہوں مولا من قتل کیتا جائے تہاڈی محبت ہوں اور پھر قتل کرن تو بعد من جلایا جائے. مسلم بن اوسجہ فرماتے ہیں پھر من جلایا جائے جلا کے تے میری راکھ نو ساہ نو ہواچ اڑا دیتا جائے پھر مینوں زندہ کیتا جائے پھر من قتل کیتا جائے پھر جلایا جائے پھر میری راکھ اڑائی جائے اور ایسا میرے نال 70,000 مرتبہ ہوئے میں مڑ کی چھڑ کے نہیں جے جانا. حضرات آپ کو سمجھ آئی کہ حسین نے کربلا وچ جنہاں نو چن کے نال رکھیا ہے انہاں دی کوالٹیاں کی نے انہاں دے اندر خوبیاں کی نے انہاں دا معیار کی ہے اپنے مرشد نال عقیدت کی ہے انہاں دی انہاں دے منن دا انداز کیسا ہے. حضرت عبداللہ بن سعید رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں جان بازاں تو قربان جانا 10 محرم دی ظہر ہے 10 محرم دی ظہر میرے مولا حسین نماز ظہر واسطے اذان پڑھی کربلا وچ اذان ہوئی مولا نماز پڑھن لگے تے کوفیاں ویکھیا بھی ہون سید سجدے چے ہون حملہ کرو بڑا ویڑا جے تو قریب تے نہ آئے دوروں کھلو کے تے تیران دی بارش کرن لگ یہ بھی نماز پہ پڑھ دیا ہے انہاں پھر نماز نہیں بچائی یہ اٹھ بیٹھے تو امام پاک سجدے میں سن اے سامنے کھڑے ہو گئے تو پھر کوفیاں دی طرف تیران دی بارش ہوندی رہی ہے جنی دیر تک مولا حسین نماز پڑھ دے رہے ہیں جتنے تیر آئے نے ان اپنے وجود تے کھائے نے اور جدو حسین بادشاہ نے دوجے پاس سے سلام پھیرے ہے ادو گرے نے انہاں چر کھلوتے رہے تو کربلا ایسے نہیں سج گئی کربلا عزم و ہمت دی داستان ہے کربلا عظیمت دی داستان ہے اقامت دی داستان ہے کربلا حریت دی داستان ہے کربلا وفا دی داستان ہے کربلا دا ہر پھل مولا حسین دے گلدستے دا ہر پھل لاجواب ہے کدی روزہ رکھیا ہونا ہے تسی دے گرمی دا روزہ ہوئے شام دا ویڑا ہوئے ذرا اس ویڑے کدی تصور کرو تو یہ پھر ایک روزہ نہیں روزہ 3 دنوں دا ہے وقفہ درمیان اچ کوئی نہیں روزہ 3 دنوں دا ہے اور پھر صرف روزہ نہیں درمیان اچ لڑنا بھی ہے توجہ ہوئی آپ تھلے ریت گرم ہے اتو آسمان گرم ہے تیسرے دن شمر ذل جوشن شمر ذل جوشن اپنے لشکر دا سالار سی اے امیر لشکر سی ابن زیاد دا آفیسر سی اور اے اس قبیلے دا سی جس قبیلے دی حضرت بی بی ام البنین سن شمر تھوڑا جا ایدہ تو انہوں بیک گراؤنڈ دس دیا اے ابتدا وچ مولا علی دے نال ہوندا سی ٹھیک ہے ابتدا وچ اے مولا علی دے مثلا جنگ صفین وچ اے مولا علی نال سی مولا علی دی نے دل وچ محبت سی اے دل وچ مولا علی دی انہیں 16 آج کیتے حافظ قرآن سی یہ متھے تے محراب سی جدو کعبے دا پردہ پھاڑ کے دعاواں کردہ سی تے لوگ طواف کرنا چھڑ کے دیاں دعاواں سن دیا ہے اور رشک کر دیا ہے کہ کتنا عبادت گزار اور سہل آدمی لیکن آج
اج دنیا وچ اتنیاں لعنتاں شاید یزید تے بھی نہیں جتنیاں شمر تے. آخر فرق کی پہ ہے؟ کاش کوئی بندہ اس فرق نو سمجھ لے. بھائی عبادتاں دا کھاتا اجے بھی اوویں ہی کھلیا ہا، لیکن دنیا دا سب تو لعنتی انسان ہے. فرق صرف اتنا پہ ہے اندروں علی نکل گیا ہے. جدو علی نکل جائے عبادتاں کسے کھاتے وچ رہ ہی نہیں جاندیاں. گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ جدو اندروں علی نکل جائے مڑ عبادتاں دا فائدہ نہیں رہندا. بھاویں گنتی جتنیاں ہون، پاجی عبادت ہوئے تے اندر علی ہوئے پھر عبادتاں قبول ہوتی ہیں. نریاں عبادتاں نال بندہ مومن نہیں ہوندا. مومن تاں ہوندا ہے جے عبادت دے نال دل وچ حب علی موجود ہو. اللہ اپنو برکت عطا فرما. ایدہ قبیلہ بھی ہوئی سی جس قبیلے وچ مولا علی دی شادی ہوئی سی. غازی عباس انہاں دی والدہ اس قبیلے دی سی. انہیں ابن زیاد کو امان نامہ لکھوایا کہ کچھ ساڑھے رشتہ دار نے ہوتے تو میں انہاں نے توڑ لینا. اس اکھے توڑ لے لکھ دیتا. یہ اگے گیا 4 براسن غازی عباس، ایک ماں دے پتر 4 اور چاروں کربلا میں شہید ہوئے. علی دے 4 پتر، ام البنین دے 4 بیٹے. ایک دا نام عبداللہ، ایک دا نام جعفر، ایک دا نام عثمان تے ایک دا نام عباس. چاروں بھرا کعبہ دے اندر آن والے میرے مرشد مولا علی سرکار دے پتر. کربلا میں شہید ہوئے. شمر نے چمہ برامان کٹھیاں بلایا. امام پاک نے اجازت دیتی بھرا آئے تو عباس بڑے سن. فرمایا ہاں. کہنے لگا بھی توڑا ساڑا کوئی رشتہ بندہ ہے، قرابت داری ہے. میں امان نامہ لکھوائی بیٹھا تسی ہے پیاس نال توڑے ہونٹ خوشک نے تے میرے کول چھاویں ہیں ادھے دب جے، میرے کول شربت جے ادھے پیاس جے، میرے کول دولت جے ادھے کی جے، انہاں آ جاؤ. تاریخ میں کتابیں لکھا ہے کہ حضرت عباس نے فرمایا تلوار دے ہاتھ رکھ کے کہ اگر میرے مرشد نے میں نو لڑن دی اجازت دیتی ہوتی نا تینوں واپس نے جان دیندہ تو میں نو مولا حسین دا ساتھ چھٹن دی ترغیب دینا ہے. جا چلا جا. ایدے وفادار ساتھی نے میرے مرشد حسین دے. باجی ہونتے مرید آن دے نا پیران کو ساڑھے کو مرید آن دے نے ظاہر بڑا رش ہوتا ہے. تو جے کسی مرید نو لنگر دی کوالٹی اچھ فرق محسوس ہوئے تو وہ اپنے پیران دے آستانے تو لے کے اپنے گھر تک اس چیز نو محسوس کرتا ہے بے مرشد کول گیا ہے تو لنگر نہیں صحیح ملیا. یہ وہ مرید نے جڑے مرشد دی بارگاہ چاہن تے 3 دن ہو گئے پانی نہیں پیا لبتا تو مڑ پانی لے کے سائیں آئے نہیں بہورا آؤ. انہوں نے فرمایا سن پانی دی نہیں لوڑ، سن سائیں دی آستانے دی ضرورت. بیلیو ہن 15ویں صدی ہے، 61 ہجری دا واقعہ ہے. 10 محرم دے دن دا کوئی دن، کوئی لمحہ، کوئی سال، کوئی محرم ایسا نہیں گزریا جدو انہوں نے یاد نہ کیتا گیا ہوئے جڑے مولا سرکار دے نال ہے. عزیزو آج پتر یہ میں تعارف کروا رہا نا کربلا والیاں دا جتنا ہو سکیا ہو گیا، باقی اگلی باری پھر کرا لیں گے. توجہ فرماؤ. پتر بڑیاں بندیاں کول نے، اے سارے پتر ہی بیٹھے ہو، لیکن ہر بیٹے دی اس دور اچھ خواہش ہے کہ میرا بابا میری واسطے چھوڑ کے کی گیا ہے، میرے پیو من کی دیتا ہے، میرے بابے میرے واسطے کتنی جائیداد گاڑی بینک بیلنس کی چھوڑیا ہے. ایک کربلا وچ او پتر ہے جدا نام علی ہے، اکبر علی، بڑا علی. میرے حسین دے 3 پتر سن جنہ دا نام علی سی. علی اصغر،
سب تو چھوٹے علی، اصغر دا مطلب ہوتا ہے چھوٹا، علی اوسط درمیانے علی، علی اکبر بڑے علی۔ میں علی اکبر دی گل پیا کرنا، حضرات آپ دی توجہ ہے حضرات؟ علی اکبر انہوں مدینے وچ لوگ سدے سن شبیہ رسول، شبیہ رسول، یعنی انہاں دی شکل حضور نال مل دی آئی۔ خاندان وچ کوئی بچے ایسے ہو جاندے جنہاں دی شکل اپنے وڈکیاں تے ٹر جاندی، تو مولا حسین دی صورت بھی رسول اللہ نال مل دی آئی، تو مولا حسین دے اس پتر دی صورت بھی رسول اللہ نال مل دی آئی۔ مولا علی خود فرماندے کہ میرے دو بیٹے نے حسن اور حسین، میرے پتر حسن دی سر تو لے کے سینے تک حضور نال تصویر مل دی ہے، اور میرے پتر حسین دی سینے تو لے کے قدمہ تک رسول اللہ نال تصویر مل دی ہے۔ مدینے میں دو میں بھرا اکٹھے ہونا تے مدینے والے نہیں لگتا جی میں رسول اللہ تشریف فرما۔ اس حسین دے بیٹے سن شہزادہ علی اکبر، چڑھتی جوانی، اچا قد، کربلا دے سادات وچ تاریخ دیا کتابیں جو لکھا ہے، دو بندیاں دا قد عام بندیاں نالوں تھوڑا جہا بلند سی، ایک علی اکبر دا بلند سی تے ایک حضرت غازی عباس دا بلند سی۔ انہاں دا قد عام بندیاں نالوں تھوڑا جہا بلند سی، بلند قامت لکھیا ہوندا ہے کتاباں وچ کہ وہ بلند قامت سن۔ حضرت عباس بھی بلند قامت سن۔ حضرت عباس نو 14 سال دی عمر وچ مولا علی دی زرہ پوری آ جاندی سی۔ 14 سال دی عمر وچ مولا علی دا لباس حضرت عباس علمدار نو پورا آ گیا سی، یعنی وہ اتنے جسیم اور اتنے اچھی صحت دے مالک سن۔ نالے بھی ایک جملہ لنگ دیاں دستا جاواں، میرے مولا علی جدو اپنے پتر دے بازو ویندے آئے تے اکھاں جو اتھرو آ جاتے۔ میں اتھے کوئی بیان نہیں کر سکتا کہ یہ ریزن کی، یہ پیچھے کی، جیڑا اتنا بوڑا بندہ ہے وہ نہیں نہ سنانا ہوندہ کہ آخر عباس دے بازو ویک کے مولا علی سرکار دیاں اکھاں جو اتھرو کیوں آندے ہیں۔ حضرات محترم، میرے شہزادہ علی اکبر بڑے رہے، اور جڑی اولاد گھر وچ سونی ہوئے، علم والی ہوئے، باپ دی نظر وچ منظور ہوئے، او دی پھر گل دوجے گھر والے بھی من دے۔ ایک جملہ سن لو پھر واپس کر بلاؤ۔ جدوں میرے مولا حسین مدینیوں ٹرن لگے نا، تے جیڑی بیٹی نو آپ نے چھوڑ دیتا سی کہ وہ شادی شدہ نے، اور بہت ساری روایات نے، انہوں دا نام بھی فاطمہ سی، جو سغرا فاطمہ سی۔ انہوں نے ساریاں کیا ہے کہ تسی نہیں جانا، لیکن انہوں پھر بھی کہہ دیا سن کہ نہیں میں جانا ہے۔ اس ویلے حسین فرمایا اکبر نو آکھو کہ اپنی بہن نو آکھے تو نہیں جانا، کیونکہ ساریاں دی موڑ دے وے گی لیکن اپنے بھرا اکبر دی نہیں موڑ دی، یہ نال ڈاڈھا پیار ہے۔ بھرا فرمایا تے بہن آکھیا ٹھیک ہے بھرا میں نہیں جاندی، لیکن ایک باری کہہ چھاڑ کہ مڑ میں نے بھی لے جائیں آکھے، جدو کسی منزل تے پہنچ جاؤ نا پھر میں لے جائیں۔ تو بھرا وعدہ کر لیا اچھا بہن میں لے جاواں گا۔ تو اج کربلا دی 10 آ گئی، مدینے ٹریاں مہینے گزر گئے سن۔ اے شابان اچ مدینہ چھڑیا سی، شابان، رمضان، شوال، ذکات، ذوالحج، محرم، 6واں مہینہ آ گیا سی۔ 6ویں مہینے دے 10 دن گزر گئے سن۔ کربلا وچ جدو سارے واری واری نال اپنا نظرانہ عقیدت جان دا پیش کر گئے نا، تو امام پاک تشریف فرما سن، تو پھر اس ویلے اکبر پتر آیا اور عرض کی تھی بابا، امام پاک بیٹھے سن اور جدو مطالعہ کری دے پھر وہ جملے ذہن وچ نقش ہو جاندے، انج بیٹھے سن اور اپنا متھا مبارک ایتھے رکھیا سی، زمین تے بیٹھے سن، گھٹنے اٹھا کے تے متھا شریف ایتھے رکھیا سی۔ علی اکبر آئے، کربلا وچوں آواز آئی حسین کوئی اور ہے؟ حال میں مبادر کوئی ہے ہی میرے نال لڑنے والا ساڈے نال تے حسین بھیج۔ حسین پاک نے ایتھے سر رکھیا تے فرمایا حال من ناصر،
انصرنا، کوئی ہے جڑا حسین دی مدد کرے؟ اس ویلے جوان پتر نے کہا بابا، تے جدو ایتھوں نظر اٹھائی نا تے پتر جوان نو ویکھیا سر تو لے کے پیراں تک ہتھیاراں نال سجیا ہویا پتر. بھیا پتر سہریاں نال سجے ہر کوئی ویندا ہے، لیکن میرے لجپال حسین نے جدو ویکھیا نا کہ ہتھیار سجا کے رسول اللہ دی تصویر آ گئی تے حسین دا حوصلہ اٹھ کے فرمایا پتر علی اکبر تیاری کس لیے؟ بابا میں میدان چلیا. اجی اکبر جیوندہ ہے، آواز کیوں آئی ہے کہ کوئی ہے حسین دا ساتھی؟ توجہ فرما میرے بھائی. ہائے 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 ہائے. اس وقت حسین بادشاہ نے فرمایا بیٹا تو صرف میرا پتر نے، تجھے سارے نو میں ہی گلیا ہے، پر تینوں میں نہیں گھلنا، جا اپنی پھوپھی کو اجازت لے لے. بی بی زینب پاک آئیاں تے فرمایا حسین بھرا میں 2 پتر اکبر دا صدقہ ہی تے دیتے آئے کہ اکبر نہیں جان دینا. اس ویلے اکبر فرمایا پھوپھی جے 2 بہن براواں میں رکھیا تے کوئی مورخ قلم پھڑ کے نہ سوچے کہ حسین دوجیاں دے پتر تے قربان کرا لے، اپنا سونا بچایا کیوں ہاں؟ میں نے اجازت دیو. 2 بہن برا مشیت الہی نو سمجھ دے آئے، پتر نو پیار کیتا. میرے کولے تے کوئی الفاظ نہیں، خطابت بیچاری دی کی مجال ہے کہ وہ یہ بیان کرے کہ حسین پتر نو گھوڑے تے سوار کیوں کیتا. اے عزیزہ نے من سوار کر کے نہ بہن پیشاں گئی ہے تے نہ بھرا پیشاں گئے ہے، اتھے ہی کھڑے رہے پچھو جاندے پتر دی کانڈ ویندے رہے. سامنے اے مجمع تو اٹھا سامنے کتنا کوئی اندازہ لاؤ، ہزاراں دی تعداد. بعد نے 22 لاکھ لکھیا ہے، کسے 22,000 لکھیا ہے، کسے 40,000 لکھیا ہے. ہزاراں دی تعداد اچ دشمن تے کلا حسین دا پتر اور جڑا 3 دن دا پیاس ہے. اے عزیزہ نے دی بکار پھر ایک کتاباں میں لکھا ہے کہ بھئی جنگ ہوئی، جہاد ہویا، انہاں لڑائی کیتی، اتنے بندے قتل ہوئے، این زخم فلاں ہویا فلاں ہویا. لیکن میں نے اس چیز دے بیان دی حاجت نہیں. اس سیدہ ہے میں تے اتھے عقیدہ رکھنا طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا، زور نہیں لایا. سیدہ جے زور لاندے تو پھر کون لڑ سکتا؟ انہاں زور نہیں لایا، انہاں امتحان دیتا ہے عشق دی امتحان گاہ وچ. مالک جے تیری مرضی ہے تو میرا اکبر حاضر ہے. حضرت محترم جو لکھا ہے کتاباں وچ کہ جدو علی اکبر گئے تے فرمایا جڑا میرے نہ لڑنا چاہتا ہے وہ آ جائے. کسی دی جرت نہیں ہوئی. فیصلہ یہ ہویا کہ نیڑے نہ جاؤ، مڑ بھی علی دا پوترا ہے، پاویں 3 دنوں دا پیاسا ہے، حسین دا پتر ہے، ساڈے کو لڑینا نہیں، دوروں کھلو کے مارو. ایک علی دا پوترا حسین دا بیٹا، مارن والے ہزاراں. بھائی ایک مارن والا ہوندا ہے تے ایک مرین والا ہوندا ہے، ایک نشانہ لین والا ہوندا ہے تے ایک نشانہ ہوندا ہے. کربلا وچ منظر ہے نشانہ ایک کے تے نشانہ مارن والے ہزاراں. اے عزیزہ نے من میرے حسین سرکار دا بیٹا جدو اپنی سواری تے زخمی ہو گئے، زخمہ نال وجود بھر گیا. سرکار ہوڑی ہوڑی جھک دے گھوڑے دے زین دے قریب ہوندے گئے. ایک ظالم نے علی اکبر دے قریب آگے تلوار تو بڑا ہوندہ ہے، نیدے تو چھوٹا ہوندہ ہے، برچھا کہندے نے اس مولا علی اکبر دے سینے دے اندر برچھا مارے ہے. نہ ہائے نکلیے نہ وہ نکلیے، زبان چو بابے دا نام نکلے. بابا ایک واری پتر نو دیدار کرا. حضرت علی اکبر زمین تے آئے نے. کوئی درد والا ہوئے تے میں دعوت غور دے رہا. کتاب میں جیویں لکھیا ہے
حسین دا پھل ورگا بیٹا کربلا دی ریت ڈگیا ہویا ہے ظالم کوفی کدی گھوڑے دوڑا کے اتو انج گزر دے کدی گھوڑے دوڑا کے انج گزر دے اکبر پاک دا جوان وجود گھوڑیاں دیا پیراناڑ پامال ہوندہ پہ ہے مولا حسین آئے پتر دی آواز آن دیئے پر گھوڑیاں دی بھیڑ چ پتر نظر نہیں آندا سرکار فرماندن میرا اکبر کتھے میں آواز آن دیئے بابا پتر تو انو پہ اڑیک دے جدو سرکار نے محسوس کیتا کہ گھوڑیاں دیاں ٹاپاں چ گرد و غبار چ میری 22 سال دی دولت پئیے حسین پاک نے تلوار نکال کے للکاریا جدو یزید دی بدل ہٹے زہرا دے چاند ظہور ہویا میرے مولا حسین تشریف لے گئے اپنے پتر نو گود چ بہایا سر انور جھولی چ رکھیا اے عزیزہ نے من چہرے تو گرد ہٹائیے زلفاں صاف کی دیا نے پتر نو اپنے سینے نہ لانا چاہا کوئی ہے جڑا محسوس کر سکتا ہوئے سینے چ برچھی ترادو ہوئے پورا پھل برچھی دا سینے چ ترادو ہویا ہے میرے حسین پاک نے ہاتھ پایا ہے محسوس نہ کرنا حضرات محترم جدو چھکیا تے برچی کھچی نہ گئی پتر نو زمین تے رکھ کے 56 سال دے مولا حسین نے دویں ہاتھ برچی نو پائے نے جدو جوان دے سینے جو برچی باہر آئیے قدم کوئی کلی برچی باہر آئیے جگر دے ٹکڑے ہو گئے میرے مولا حسین نے پتر دے سینے تے اپنا ہاتھ رکھے ہے پتر سینے جو رکھے سینے نہ لایا ہے فرمایا دس میرا پتر علی اکبر کوئی آخری خیش ہے ایتے بول میں قربان جاواں علی اکبر نے بابے دیا نظرہ ملائیاں ہائے نکلیے فرمایا بیٹا ترت برچی دیئے جوان پتران دے باپ بیٹھے ہوئے ہو غور فرمانا فرماندنے بابا برچی دی درد کوئی نہیں بابا منو مدینے علی بھین یاد آئیے اللہ اکبر کبیرہ فرمایا اکبر کی یاد کی تائی فرمایا بابا جدو میں ٹریا میں نڑوادہ کیتا تنو آکے لے جاواں گا میں نو یو ڈیک دیو سی میرا اکبر نہیں آیا حسین فرما دینے اکبر چاندہ کیے امام دے بیٹے عرض کی تھی بابا تو اللہ دا ولی ہے بابا سلطان انبیاء دا پتر ایک واری مدینے علی بھین دا دیدار کرا میرے مولا حسین نے دست مبارک کھولے نے فرمایا آ پترا اے نیا کھی آخری ویلے منگیا بابے خواہش پوری نہیں کی تھی دو میں باپ دے بیٹا بیندے کی نے مدینے دا شہر سادات دی گلی دھیاں والے ہو بہنہ والے ہو اے منظر مونڈا ڈھائے سیدہ علی گلیے پھر زہرا دا حجرائے ایک پردیدار مستور دروازے دے کول بیٹھی ہوئی ہے کربلا والمو کر کے آندھی ہے اکبر بھرا جڑی پچھلی رات گزری ہے میں بڑا ڈاٹا تے ڈراؤنا خواب تکیا ہے جنگل بیابانے مینوں پپھی زینب کلی روندی نظر آئی ہے مینوں کٹے ہوئے گلے والے لاش نظر آئے نے پھرا میں رات دی ڈاڑی پریشان راتی ستیا
من خواب کی آئی روندی ڈٹھی جگلی میں زارا دی جائی اللہ اکبر میں کیویں بیان کرا لفظ چھوٹے نے درد بڑھائے اے عزیزو حوصلہ چھوٹا ہے سیدہ دا صبر بڑھائے پتر گود چے منظر مدینے دی گلی دے میرے حسین بادشاہ دے پتر نے سنے بہن اتھے کھڑیاں نے جتھے کھلو کے بھرا وعدہ کیتا تے فرمانیاں نے اکبر بھرا پنچھی سویرے اڑ دینے شام نو مڑیوں دینے مسافر جان دینے پلٹ کے آ جان دن 6 مہینے ہو گئے میرا برا پلٹ کے نہیں آیا بہن بول کے آندیے سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا میں قربان جاواں نہ کھا تجھی نیچ زہرا دے لال دا درد محسوس ہوتا ہے بھائی آئے کوئی نمی گلتے نہیں صدیاں ہو گئی ہیں لوگ سن دے ہوں دن لیکن نہ غم پرانا ہویا ہے نہ ذکر پرانا ہویا ہے نہ سنان آلے تھکے نے تے نہ سنن آلے تھکے نے زہرا دی تھی بول کے فرما دیا نے سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا تو بھی اکبر موڑ مہارا اللہ اکبر وعدہ کر کے وعدہ کر کے دیا جایا میری لین نہیں آیا سارا اے عزیزان علی وقار کتاباں میں تاریخ دیا میں لکھے جتھے کھلو کے بھرا وعدہ کیتا اتھے سیدادی نے نشان لائے ہے ایتھے بھرا وعدہ کیتا ہے رول قدمہ دے نشان نو تک دے آئے نو دی رات ڈھلی جدو علی اکبر دی شہادت داویڑا ہویا ہوا چلی نشان مٹ گئے بہن نو پتہ نہیں کی خیال آیا فرمانیہ نے مٹ گئے قدم نشان وے ویرا میری اکھیاں لایا ساول گرویلے جدو کڑیاں آپ اپنے ویر کھڑاول سمجھ بھرا موئی مینو میں تو اپنے ویر لکا اے عزیزان دی وقار حمید بن مسلم اس بندے دا نائے جس نے اگلا واقعہ بیان کیتا ہے کہ کہندہ میں یزید دی فوج شامل تھا لیکن قتل امام شامل نہیں ہویا کہندہ میں منظر تکیا 22 سال دا گبھرو جوان 56 سال دے باپ نے سینے نہ لایا ہویا ہے باواں جوان دیاں گلے وچ پائی ہوئی ہیں کوئی ہے جڑا منظر نو سن سکتا ہوئے تے سمجھ سکتا ہوئے جوان دیاں باواں گلے وچ نے
सीने नाल सीना लाया होया है, कमर नाल बाहवां पा के जदों 56 साल दा बूढ़ा अपने पुत्र जवान नूं लैके टुरिया है, कदम जमीन तो नाए उठदे। जी मेरे अजीज, अली अकबर दे कदम एड़ियां वल्लों जमीन ते लगदे आए, हुसैन टुरदे गए, अली अकबर दे कदम जमीन ते निशान डाल दे गए। मक्तल गाह तो लेके खैमा गाह तक मेरे हुसैन पुत्र नूं इवें चाहे। पूरा भी वेख के कहदियां ने सलामुन अला इलियासीन, ऐ मुहम्मद पाक दे घर वाले हो सलाम होए, ए तुहाडा ही हौसला है। अल्लाह अकबर। जदों पुत्र लेके खेमिया विच आए ने, कोई होवे जिहड़ा समझे मावां बहनां भी सुनदियां होणगियां। एक पासे मां आई है, एक पासे बहन आई है जिदा नाम सकीना है, एक पासे फुफी आईया ने जवान दे कोल बैठिया ने। पता नहीं प्यास याद रही है कि नहीं रही, पता नहीं मदीना याद आया, बाबे दा वसदा घर याद आया। अजीज दाने दी वकार इन्ना लिखिया होया है, साडे शाह जी फरमांदे आए, बीबी ज़ैनब अपने पुत्र नूं झोली च रख के फरमांदियां ने, वफादार भतीजिया बोलते सी मैं जुमला जुल्फ ज़ंजीर तेरी, मैनू अपने पुत्र नहीं याद रहने, अकबर भुलनी नहीं तस्वीर तेरी। है अजीजा ने मन कोई प्यार वाला होवे, एक जुमला तारीख दियां किताबां च लिखे है बड़ा दर्दनाक, दिल फट जाए, अखां चू खून दे अथरू आ जान, मुड़ भी हक अदा नहीं होंदा। मेरे हुसैन बादशाह खड़े ने, 4 साल दी थी आई, एक जुमला बोले, पता नहीं किसी नूं इहदे अंदर छुपे हुए दर्द दी समझ आ जाए। अपने बाबा जान दा पल्लू पकड़े आए, दामन थाम के अर्ज कर दियां ने, बाबा करबला विच बड़ी मुश्किल आ गई है, बाबा चलो मदीने टुर चलिए। धियां नूं पता नहीं ना होंदा, निक्कियां धियां नूं की पता होंदा है माहौल की है, हालात की ने। 4 साल दी थी आंदी है, बाबा चलो मदीने चलिए, शायद डिगदे फिरा वेखे, शायद कट्टे हुए अब्बास दे बाजुआं दा ख्याल आया, शायद कल्ला बुढ़ा बाबा याद आया। धिया दिए बाबा चलो मदीने टुर जाइए। हजरत दी वकार मेरे हुसैन पाक ने धी दे सर ते हाथ रखे है। अल्लाह अकबर कबीरा। मेरे मौला हुसैन करबला वल टुर पे। सैयद ने आखिरी वेले करबला दे मैदान तत्ती रेत ते सर रखिया होया है। शिमर का खंजर गुलूए खुश्क पर चलता रहा, शम्मे हक रोशन रही, हक का दिया जलता रहा। सैयद इरशाद आरिफ बड़ी कमाल दी गल करके फरमांदे ने, करबला की खाक पर क्या आदमी सजदे में है, मौत रुसवा
ہو گئی زندگی سجدے میں ہے۔ سارے میرے عزیز صرف پیار نال مل کے میرے نال اتنا کہہ دیو، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ الحمدللہ۔